سلاما وکونی بردا، دو کم کرنے نی، ایک تا میرے سلام دے وڑے نی تے دعا ٹھنڈی ہو ونی۔ میرے ابراہیم نو دنیا تنگ کیتا ہے، تو تنگ نہ کری۔ میرے ابراہیم نو دنیا نے دکھ یارا کر چھوڑے، او آگ میں تینو آدھا پیا تو دکھ نہ دیوی، او دے بال نو خیس نہ آوے۔ دنیا دے جتنے دکھ ہیں جدہ تیرے اندر آوے، میں اللہ دے طرفوں کر کے سینے نالا کے جپی جپاوی کہ او دے باہر لے جتنے صدمے دے دکھ ہیں، او دے دل دماغ جتنے رنج چل دے پائیں، جتنے کم دے دریا چل دے پائیں، انہوں انج کر کے اپنے نال سینے نال چلاوی، او دے اندر دے کم دور تھی ونی تے ول جڑے ویلے تیرے کول پہنچ ونی۔ وقولی سلاما، ولنو میرے سلام تے پیغام چا دیوی، جڑی رہی گئی کسر ہونی میں پوری کر دے سا۔ اپنے ولو تو مبارکہ بھی دیوی، انہوں بشارتہ بھی دیوی، انہوں سلام بھی دیوی، تے جدہ میرا وارا آیا میں اللہ نے ساری کسرہ کر دیونی ہے۔ اس واسطے اللہ فرماتا ہے جڑا بندہ دنیا تے دکھ اٹھا کے اپنے عقیدے وچ شرک نو نہیں آون دیتا، شرک دا دشمن بن کے رہے ہیں، اللہ فرماتا ہے والو اس نے اپنے پیٹ تے پیرا دیتا ہے، حرام دا لقمہ نہیں ونجن دیتا، ناجائز کھانا اپنے اندر نہیں ونجن دیتا، بدعتاں تے رسماں تے کفر تے شرک والیاں چیزاں اندر نہیں ونجن دیتیاں، خیر اللہ دے نام دیاں منتاں، خیر اللہ دے نام دیاں منوتیاں، خیر اللہ دے نام دیاں نیازاں، بھاویں ریوڑیاں تے بھاویں تلونگڑیاں، بھاویں پھلیاں تے بھاویں ٹانگیاں، بھاویں جو کچھ پکیا ہے اللہ دے نام تو ہٹ کے پکیا ہے، اس بندے نے آکھا مٹی چٹ لے سا حرام نہیں کھاونا، میں تا بھوک مر ویسا، مگر حرام دا لقمہ نہیں کھاونا۔ اللہ فرماتا ہے آؤ او دا نتیجہ ویکھو، اے دے الٹ نتیجہ ہے الذین ضل سعیہم فی الحیات الدنیا، او دی ہر شے اساں دنیا تے ختم کر دیتی، شرک کیتا تے نیکی تباہ ہو گئی، اگر حرام کھادا تاوی نیکی تباہ ہو گئی۔ تے اے دے مد مقابل دوسرا بندہ جے شرک بھی نہیں کیتا تے حرام بھی، بولو بولو، سب تو وڈا مسئلہ موحدو ایو ہی وے، اتنا توحید قبول کرنا بولو مشکل نہیں جتنا اس دور وچ لقمہ حلال دا کھاونا مشکل ہے۔ توحید نو من گھننا بھی بڑا آسان کام وے، اج اگر مشکل دور وچ اساں جڑے گزر دے پایا او دور ایسا مشکل ہے کہ ہر پاسو حرام دے اڈے قائم ہو چکے نے اور مختلف طریقے نال مسلمانہ دے گھر تک حرام نو پہنچایا جا رہا ہے۔ اس واسطے اس حرام دے لقمے تو اپنے آپ نو جڑا بندہ بچا لوے اس دور دا ولی اللہ سمجھو۔ اللہ دے بارے کیا کہ ان ھذا کان لکم جزاء وکان سعیکم مشکورا۔ اللہ فرماتا ان ھذا کان لکم، او بندہ میرے نات دکھیارا ہو کے آون والا، اپنے توحید علیہ عقیدے نو بچا بچا کے آون والا، اپنے جسم تو حرام تو بچا بچا کے آون والا، ان ھذا کان لکم، اے ویکھ جنت موجود ہے، حورا موجود ہیں، غلمان موجود ہیں، جنت باغات موجود ہیں، جنتیاں نعمتاں موجود ہیں، جنتیاں نہراں موجود ہیں، نہر شہد دی چلدی پئی ہے، نہر پانی دی الگ چلدی پئی ہے، نہر دودھ دی الگ چلدی پئی ہے، نہر خالص شراب دی جیڑی شراب اللہ حلال بنائی لذت اٹھاون واسطے اللہ بنائی، او تیرے واسطے اج جنت وچ موجود ہے۔ تے بندے نو اللہ دنیا جنت وچ بھیج کے اے نعمتاں دا تعارف کرا کے ول اللہ کہندا ان ھذا کان لکم، جو